بھرپور تعلیم دے وچ استعمال کرنا ہے جناب یاسر عمران عاطف بلوچ صاحب جناب محترم یاسر عمران عاطف بلوچ صاحب ہونتے آ جا پیڑ جگر نو چیر نہ جاوے کتنے دن میں ہور موڑا سنچوریاں پاواں کاواں بسم اللہ الرحمن الرحیم بیلی دلاور دی زی شعور عوام نو بندہ ناچیز عاطف بلوچ دا محبتاں بھرے اسلام خصوصاً حکم آئی ساڑھے وڈے ویر جناب محمد رفیق ساکی صاحب دا ایک میں نے جتنے ہی شعراء تشریف فرمائے اتھے میزبان دی حیثیت نہ لایا سے ساڑھے بطریاں دی شادی آئی خوشی دا موقع ہے اپنی عقیدت دی حاضری محترم بابا ظفر صاحب ملازم حسین ملازم صاحب تو اونچیاں شانہ دے لائق مولا نظارے تیرے کمال ڈٹھن تو اونچیاں شانہ دے لائق مولا نظارے تیرے کمال ڈٹھن چمکتے چاندال ماشاءاللہ ستارے تیرے کمال ڈٹھن تسبیح کر دے قرآن اندر سپارے تیرے کمال ڈٹھن سر کٹا کے بھی سجدہ تینوں پیارے تیرے کمال ڈٹھن سر کٹا کے بھی سجدہ تینوں پیارے تیرے کمال ڈٹھن مہینے 12 دلائل عاطف 14 طبقہ تے ہو گئی وانڈے 5 دے کے نماز آسانو اشارے تیرے کمال ڈٹھن 5 دے کے نماز آسانو اشارے تیرے کمال ڈٹھن سائیں وفاد عاطف قانون اندر نال سیداں دے وانڈ نہیں ہوندے وفاد عاطف قانون اندر نال سیداں دے وانڈ نہیں ہوندی پاک زہرہ دا مایا نوکر اولاد حیدر نو کانڈ نہیں ہوندی بہت مہربانی جی پاک زہرہ دا مایا نوکر اولاد حیدر نو کانڈ نہیں ہوندی اے آئی میری عقیدت سجاد خان بلوچ صاحب رئیس اعظم آف حکم بلوچاں کسے قسم دی کائی نہیں تھوڑ ہوندے سنگتی لاجپال جے ہومن کسے قسم دی کائی نہیں تھوڑ ہوندے سنگتی لاجپال جے ہومن با نپ کے قطن چھڑیں دے نہیں نسلی بائی وال جے ہومن ساتھ ہر کوئی سن دے دنیا تے اتو بخت کمال جے ہومن ساتھ ہر کوئی سن دے دنیا تے اتو بخت کمال جے ہومن کام ہیک دے عاطف آوائندن چنگے کہیں دے نال جے ہومن بہت مہربانی کام ہیک دے عاطف آوائندن چنگے کہیں دے نال جے ہومن سائن جائیں دے سیر تو ہر تکلیف دے وچ بان ویل حکیندہ وطیوں رفیق بھائی جائیں دے سیر تو ہر تکلیف دے وچ بان ویل حکیندہ وطیوں مڑ نوکر اوڈیاں نسلان دا ساری عمر صدیندہ وطیوں میں زم سمجھ کے حکماتے جائیں دی زار بھی پیندہ وطیوں اسے آتے سجن مرا سٹے آئے جائیں دے مانتے جیندہ وطیوں بہت مہربانی بابا ظفر میں تابدار جی میری واسطے بہت بڑا اعزاز بابا ظفر دی فرمائش دی جائیں دے سیر تو ہر تکلیف دے وچ بان ویل حکیندہ وطیوں مڑ نوکو رو دیاں نسلان دا ساری عمر صدیندہ وطیوں میں زم سمجھ کے حکماتے جائیں دی زار بھی پیندہ وطیوں اسے آتے سجن مرا سٹے آئے جائیں دے مانتے جیندہ وطیوں جناب رفیق ساکی صاحب محترم برادر ملازم حسین ملازم صاحب باوے غربت ہے پر ملک دے وچ رکھ اپنا بھرم بچا کے باوے غربت ہے پر ملک دے وچ رکھ اپنا بھرم بچا کے کیڑا فائدہ ہے ہولیاں ہومن دا اپو ڈاڈے سجن بڑا کے
سائیں گل آتف مکدی ہے جگرے تے میں ویکھیا ڈھیر نجا کے چتو قطن دلیر نہیں ہو سکتے راٹھاں دیاں جتیاں چاہ کے بہت مہربانی جناب شکریہ جناب موڑ پڑے آجی بھامے غربت ہے پر ملک دے وچ رکھ اپنا بھرم بچا کے کیڑا فائدہ ہے ہولے ہومن دا اپو ڈاڈے سجن بنا کے گل آتف مکدی ہے جگرے تے میں ویکھیا ڈھیر نجا کے چتو قطن دلیر نہیں ہو سکتے راٹھاں دیاں جتیاں چاہ کے محترم سجاد خان بلوچ صاحب رمضان خان بلوچ صاحب رئیس اعظم آپ 52 بلوچاں گلہ نال نہیں بشر وڈیرا بندا چنگے کرنے پوندن جاگتے گلہ نال نہیں بشر وڈیرا بندا چنگے کرنے پوندن جاگتے کوئی جیڈا ہی مخلص ہو جاوے کدے جانو وسٹن ٹھاگتے سونے چو کھوٹ معلوم ہوندہ ہے جدہ سیک دیویوے آگتے بندے نسلی آتف سر دین دین کسے نال وٹائی ہوئی پاگتے بہت اچھے بہت مہربانے بندے نسلی آتف سر دین دین کسے نال وٹائی ہوئی پاگتے اللہ پاک بھی بھرم بنا دین دے جدہ وسن دے ہیلے ہوئیں وڈے سجنہ نال سواد ہوندن بھاویں ڈھیر قبیلے ہوندن سائیں سوکھ ہوندن آتف سنگتاں وچ شالا بخت رنگیلے ہوندن گر نال سپیرے ناپ لائندن جڈے ناگ زریلے ہوندن گر نال سپیرے ناپ لائندن جڈے ناگ زریلے ہوندن سٹ نہیں اسانوں تو ردیاں دے وانگوں شکریہ جناب اسرار خان بلوچ صاحب تابدار ہے شیر تو بات سٹ نہیں اسانوں تو ردیاں دے وانگوں اکھیاں چپانی ندیاں دے وانگوں آتف نو تیرے وچھوڑے دی سوئیں جو لازہ بھی لگدا ہے صدیاں دے وانگوں آتف نو تیرے وچھوڑے دی سوئیں جو لازہ بھی لگدا ہے صدیاں دے وانگوں اسرار خان فرمائش کرتے پہن خصوصاً شعراء کرام دی نظر سجنہ دی آمد وطنہ تے سنی ہے ولسینے آ گئے ہاں سجنہ دی آمد وطنہ تے سنی ہے ولسینے آ گئے ہاں خودداری بانے ٹاک چلائے پھٹ سینے آ گئے ہاں می لائے پہ آتف اکھیاں چوں جم نال جمینے آ گئے ہاں سائیں اسا چھیکڑی زیارت کرنی تائیں جیندے آ گئے واہ جی واہ کیا بات ہے شکریہ داؤد صاحب اسا چھیکڑی زیارت کرنی تائیں جیندے آ گئے ہاں شاعری نال محبت کرن والے ادب نو سمجھن والے میری اپنی پسند دا دوڑا منی بیٹھا ڈول شرینیاں میں تیرے نام دیاں ڈھیر منڈے ساں سائیں منی بیٹھا ڈول شرینیاں میں تیرے نام دیاں ڈھیر منڈے ساں ان گین پتا سے تھیں دے وچ گھرو 4 چفیر منڈے ساں اس عید تے ملن جے آ گئے تاں کئی شکر دے سیر منڈے ساں میں آتف خان پنجیری دی بکا نال چنگیر منڈے ساں میں آتف خان پنجیری دی بکا نال چنگیر منڈے ساں آخری شیر کہ رکھے وانڈنا سجن تے دشمن دی اس یار دی کیڑی لوڑے رکھے وانڈنا ڈاکٹر محبوب صاحب سجن تے دشمن دی اس یار دی کیڑی لوڑے سائیں جدہ علم سب دی فطرت دا اعتبار دی کیڑی لوڑے رہ بھرم جے آتف سر دیتیاں انکار دی کیڑی لوڑے جتھے ریت بھی خود مختار ہوئے سردار دی کیڑی لوڑے آخر تک بولے کہ اکھی انج بے دھرتیاں رنیاں نوامان علی آپ روپ ہے